الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم بسم الله الرحمن
الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ. ہر قسم دیاں حمداں ثناواں کبریائیاں دے لائق اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی ہے جو پوری کائنات دا خالق مالک اور رازق ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا اور تاجدار مدینہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے مختصراً درود و سلام دے بعد اس وقت موجودہ جو حالات نے امت مسلمہ دے بڑے ہی کٹھن اور مشکل حالات دے وچوں مسلمان گزر رہے ہیں. یقیناً یہ اندر کوئی دو رائے نہیں جدوں تو پہلا مسلمان اس دنیا دے اندر آیا ہے اور اج تک اور اج تو لے کے قیامت تک آخری آن والا مسلمان جیڑا ہے او دی زندگی یقیناً امتحانات بھی ہندے نے آزمائشاں بھی ہوندیاں نے لیکن مومن اور مسلمان پکا جڑا ہے او دی یہ علامت تے او دی یہ نشانی ہے کہ کسے حال دے اندر بھی صبر دا دامن نہیں چھڑدا استقامت والا رستہ اختیار کردا ہے. اور جدوں استقامت اختیار کر لیندا ہے ثابت قدمی اختیار کر لیندا ہے اللہ ذوالجلال اس اپنے بندے دی آسمان تو مدد فرما کے انہوں سرخرو فرما دیندے نے. اے اوپر والا سپیکر بند کر دے اینو کھول دے آواز. اللہ احکم الحاکمین نے اپنے قرآن مجید دے اندر میرے اور تواڈے واسطے بڑے واضح انداز نال آیات قرآنی نو نازل فرمایا ہے کہ جو لوگ آواز کو نہیں ہے
اللہ دی ذات دے اتے ایمان رکھدے نے یا دوسرے لفظاں وچ لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم، اور مشکل حالات دے وچوں دی انہاں نوں گزرنا پیندا ہے، پریشانیاں انج گھیرا پا لیندیاں نے جویں اونچی جگہ تو نیچلی جگہ تے پانی آندا ہے، انج مومن تے مسلمان دے اتے مصائب علائم جڑے نے او دے اتے نازل ہو جاندے نے۔ اگر انہاں حالات دے اندر اللہ دے نال پکی او دی یاری ہو جاندی ہے، اللہ ذوالجلال آپ او دے ممد و معاون بن جاندے نے، کٹھن حالات وچوں اللہ رستہ نکال دیندے نے۔ اگر وہ ثابت قدمی والا رستہ اختیار کردا ہے، استقامت والا رستہ اختیار کردا ہے، اللہ ذوالجلال بہت زیادہ او دے تے راضی بھی ہوندے نے، اور اگلیاں منزلہ اللہ ذوالجلال اودیاں آسان تو آسان ترین بنا دیندے نے۔ اج دے حالات دے پیش نظر تسی اس بات دا اندازہ کردے جاؤ، اگر برما دے اندر دیکھیا جائے، کشمیر دے اندر دیکھیا جائے، اور حالیہ فلسطین دے اندر اگر ویکھیا جائے، کس قدر مسلمان جیڑا ہے صرف او دا قصور یہی ہے کہ پڑھدا ہے لا الہ الا اللہ، اور کوئی قصور نہیں۔ اگر مسلمان اپنی پہچان جڑی ہے ختم کر دے، انفرادیت اگر ودی ختم کر دے، تو یقیناً پھر وہ ابتلا، مشکلات، امتحان جڑے نے وہ آسان ہو جاندے نے۔ لیکن اگر علی کلمت الحق دے اتے استقامت والا رستہ اختیار کردا ہے، تے جس طرح ایمان او دا بڑھدا جائے گا، امتحان بھی او دے زیادہ بڑھتے جاندے نے۔ فلسطین دے مسلمان نہتے، کمزور، بے بس، مجبور، لاچار، لیکن اس قدر انہاں دی آزمائش، اس قدر امتحان دے وچوں دی گزر رہے نے۔ میں دعا گو ہاں کہ اللہ انہاں نو اس امتحان وچوں سرخرو فرمائے، اللہ غیب دے وچوں انہاں دی مدد فرما کے، اللہ جویں بدر وچ فرشتے نازل فرمائے سنی، اج بھی آسمان تو اپنی نوری فرشتیاں دا نزول فرما کے انہاں دی مدد فرما۔ حضرات، میں جو آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے، اللہ ذوالجلال والاکرام اس بات دا اعلان فرما رہے نے۔ میں زیادہ باتاں دی طرف نہیں جانا چاہتا۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اور آپ دے صحابہ دی ہی بات کرنے ہاں کہ انہوں نے کس قدر امتحان وچوں گزرنا پیا۔ یعنی اس تو پہلے بھی ویسے جڑے حالات نے، اگر قرآن دا مطالعہ کیتا جائے، پاویں مرد ہوئے تے پاویں عورت ہوئے، اس دور دے نبی دا جن نے کلمہ پڑھیا ہے لا الہ الا اللہ، تے ایک ہی ہے نا جی، بعد وچ آن والا کوئی موسیٰ کلیم اللہ بن گئے، کوئی جناب عیسیٰ روح اللہ دی امت بن گئے، کوئی حضرت نوح نجیح اللہ دی امت بن گئے، تے اسی امت بن گئے ہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ لیکن پہلا کلمہ جڑا لا الہ، وہ ایک مشترکہ جا کلمہ ہے، وہ ایک مشترکہ جی دعوت ہے، وہ ساریاں دی اکٹھی دعوت ہے۔ جس پیغمبر نے، جس نبی نے اس کائنات دے اتے قدم رنجا فرمایا ہے، اللہ نے نبوت عطا فرما دیتی ہے، انعام نبوت دے نال سرفراز فرما دیتا ہے، کلاہ رسالت دے نال مصفہ فرما دیتا ہے۔ پھر اپنی دعوت لے کے جدوں میدان عمل دے اندر آیا ہے، تے یقیناً کو پھلاں دے ہار تے بولو پے نہیں، پتھر برسائے گئے نے، ظلم تے استبداد دی چکی دے وچوں دی انہاں نو گزاریا گیا ہے، ظلم و ستم دے پہاڑ انہاں تے توڑے گئے نے۔ میں زیادہ بات نہیں کردا، اللہ دی ایک نیک بندی دی بات سنا کے قرآن مجید وچوں میں بات نو اگے دی طرفے چلان دی کوشش کراں گا۔
دعا کرو اللہ سانو بھی امتحاناں وچوں سرخرو فرمائے۔ ویسے تے ساڈے ایمان اس قدر کمزور نے کہ اسی ازمائشاں دے قابل ہے ہی نہیں، اسی تے معمولی جی چنگاری کولو ڈرن والے لوگ ہاں، جے جائے کہ ٹینکاں دے سامنے سینہ تان کے کھڑے ہو جائیے یا دشمن دے میزائلاں دے سامنے کھڑے ہو جائیے، اللہ ماشاءاللہ اج بھی دنیا تے بڑے مجاہد موجود نے۔ لیکن ایک بات ذہن نشین فرما لیا جے، جتنا ایمان زیادہ مضبوط ہوئے گا امتحان بھی بولو انہیں زیادہ رب دی طرفوں آیا کردے نے۔ فرعون جڑا اللہ دا دشمن تے او دا باغی ہے، فرعون دی گھر والی حضرت آسیہ علیہ الرحمت جڑیاں نے انہوں نے جناب موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا۔ ہن فرعون نو جدو پتا چلیا کہ میری گھر والی، میری زوجہ، میری اہلیہ جڑی ہے وہی میری دین دی مخالف ہے، حالانکہ میں کہنا کہ انا ربکم الاعلی، میں تہاڈا الہ ہاں، الیس لی ملک مصر ھذا وھذہ الانہار تجری من تحتی، ملک مصر دا میں مالک ہاں، اے نہراں دا میں مالک ہاں، خشکی تے تری دا میں مالک ہاں۔ اے خدائی دعویٰ ہے، اے بولو کی ہے؟ خدائی دعویٰ ہے، اللہ محفوظ فرما دے۔ رب ذوالجلال نے فرمایا کہ ظالمہ تو انہاں دا مالک، بلکہ انہاں دا مالک کون ہے؟ اللہ دی ذات ہی انہاں دی مالک ہے۔ لہذا حضرت آسیہ نے فرعون دے مخالفت وچ جناب خم ٹھوک کے میدان دے اندر آ گئیاں نے، جناب موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا ہے۔ فرعون کہندا باز آ جا، آسیہ میری ہی بیوی ہو کے میری ہی مخالفت دے اتے کمر بستہ ہو گئی ہیں، تے واقعتاً میری تے کوئی حیثیت ہی نہیں نا۔ دیکھو جی کڈا بڑا بندہ پیر ہوئے، کتنا بڑا عالم دین ہوئے، کتنا بڑا مشہور آدمی دین ہوئے، یا کو مفکر ہوئے، مدبر، کسی بھی فیلڈ وچ بندہ ماہر تے نام انہیں پیدا کیتا ہوئے، تے گھر دی بیوی انہوں نہ مننے تے لوگ کہن گے پہلو اپنی گھر دی نو تے منوا لے، پھر لوکاں نو اپنی حیثیت دا ذرا اندازہ کر کے وہ دکھائیں۔ فرعون کہن لگا کہ تو میری بیوی ہو کے میرے گھروں کھانی ہے، میرا پینی ہے، میری ہی کمائی دے اتے ساری تو زندگی گزارنی ہے پئی، تے میری ہی مخالفت تے کمر بستہ ہو گئی ہیں۔ تے جناب بی بی آسیہ اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ ذوالجلال فرماندے نے فرعون کہن لگا بازا جا سیا، وگرنہ میں تیرے تے بہت زیادہ ظلم تے تشدد کراں گا، اپنی حرکتاں تو باز آ جا۔ موسیٰ علیہ السلام دا کلمے نو خیر باد کہہ دے، موسیٰ علیہ السلام دی نبوت نو چھڈ دے۔ حضرت آسیہ فرمان لگیاں میں اس تو باز نہیں آ سکدی، میں کلمہ جناب موسیٰ علیہ السلام دا پڑھ لے آئے، میں جناب موسیٰ علیہ السلام نور اللہ در نبی من لے آئے، جو مرضی تیرے کولوں ہو کے کر لے۔ انج کر کے لکڑ دے تختے دے اتے بی بی آسیہ نو لٹا دتا جاندا ہے، ہتھاں پیراں وچ لوہے دیاں میخاں جڑ دتیاں جاندیاں نے، دیوار نال کھڑا کر دیتا جاندا ہے، ایک آہنی پتھر لے کے جلاد نو اونچی جگہ تے کھڑا کر دیتا جاندا ہے۔ کہن لگا آسیہ آخری موقع ہی، اللہ دے کلمے تو باز آ جا، اللہ دا دین جیڑا موسیٰ علیہ السلام دے دین تو دستبردار ہو جا، وگرنہ بھاری پتھر تیرے تے گرا کے تینوں میں ہلاک کر دیواں گا۔ بی بی آسیہ کہن لگیاں ہونی تے میرا امتحان ہون لگا ہے، ہونی تے پتہ کرن لگے ہیں کہ اللہ دے منن والا کون ہے۔ رب ذوالجلال دے سامنے بی بی آسیہ دعاواں پہ کر دیے، اے میرے مالکا ہن میرے وچ طاقت نہیں فرعون دے جبر نو برداشت کرن دی، فرعون دے ظلم جیڑے نے میں برداشت کر کے میریاں طاقتاں جواب دے گئیاں نے، میریاں ہمتاں جواب دے گئیاں نے، اے میرے مالک
مینوں اپنے کول بلا لے، میرا گھر اپنی جنت دے اندر بنا دے۔ اللہ ذوالجلال والاکرام دیاں حکمتاں تو قربان جائیے، آسمان دے سارے پردے اللہ نے ہٹا کے بی بی آسیہ نو جنت دے اندر انہاں دا محل دکھا دیتا ہے۔ بی بی آسیہ نے جدوں اپنا محل ویکھیا ہے تے مسکران لگ پیندیاں نے، ہاسا نکل جاندا ہے، مسکراہٹ چہرے تے آ جاندی ہے۔ فرعون کہن لگا میں تے تیرا کم مکان لگا واں، میں تے تینوں ختم کرن لگا واں، لگدا ہے کہ تیرا دماغ کم نہیں کردا پیا، تیرے حسن دا کی مطلب ہے؟ بی بی آسیہ فرمان لگیاں اے فرعون جو کچھ میں ویکھ رہی ہاں تو ویکھدا۔ اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ۔ اللہ فرعون دیاں ظلمہ تو مینوں نجات عطا فرما دے، اللہ فرعون دے جبر تو مینوں آزاد فرما دے، ونجنی من القوم الظالمین۔ اللہ ذوالجلال نے اپنی رحمت دے نال بی بی آسیہ نو استقامت عطا فرما دیتی ہے، صبر عطا فرما دیتا ہے، ثابت قدمی عطا فرما دیتی ہے۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جڑے اپنی زباناں تو ایک ویری لا الہ الا اللہ پڑھ لیندے نے، ربنا اللہ کہہ لیندے نے، پھر او دے تے پکے ہو جاندے نے، استقامت والا رستہ اختیار کر دے نے، ثم استقم مضبوط رستہ اختیار کر لیندے نے، ثابت قدمی اختیار کر لیندے نے۔ اللہ فرما دے نے انہاں واسطے اسی بڑے اجر تے ثواب انہاں نو نازل فرما دینے ہاں۔ تتنزل علیہم الملائکۃ الا تخافوا، فرشتیاں دا انہاں تے نزول کر دینے ہاں تے رب دے فرشتے انہاں نو پیغام دیندے نے، ڈرن دی کوئی لوڑ نہیں، خوف زدہ خون دی کوئی ضرورت نہیں، غم نہ کھایا جے، پریشان نہ ہویا جے، ولا خوف علیہم ولا هم يحزنون۔ ڈرو نہ، غم نہ کھاؤ، ادھروں تہاڈی جان نکلے گی، ادھر اسی جنت دے اندر تہاڈیاں میزبانیاں کردے جاواں گے۔ سبحان اللہ، سبحان، استقامت بڑی چیز ہے جی اللہ عطا فرما دے۔ دعا کرو اللہ سارے مسلماناں نو استقامت والا رستہ اختیار عطا کرن دی توفیق عطا فرما۔ صبر، آزمائشاں، امتحان جڑے نے یہ تے مسلمان دا زیور نے تے جنت نو جان دا ایک ذریعہ نے۔ کیوں جی جنت نو جان دا کی نے؟ اللہ نے نا ایک موقع تے بڑا عجیب انداز قرآن دا ذرا غور فرماندے جایا جے۔ اللہ ذوالجلال فرماندے نے کہ تسی گمان کر دے ہو، تہاڈیاں نیتاں تہاڈے ذہن تے نے کہ اللہ سانو جنت عطا فرما دے، اسی جنت رب دا حاصل کر لئیے، لیکن دے واسطے بڑی کوشش کرنی پے گی، بڑیاں قربانیاں دینیاں پین گیاں۔ اللہ جی کیڑا رستہ اختیار کرنا پے گا؟ اللہ ذوالجلال فرماندے نے الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا يفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ ترجمہ سن دے جایا جے، کیا تسی گمان کر دے ہو کہ تانوں ایویں رب دا جنت مل جائے گا؟ احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون، تے تانوں آزمایا نہیں جائے گا، تہاڈیاں آزمائشاں نہیں کیتیاں جان گیاں، تہاڈے امتحان نہیں کیتے جان گے، تہاڈے دلاں نوں پرکھیا نہیں جائے گا، تہاڈے تے بہت زیادہ آزمائشاں
نہیں نازل کردیاں جان گیاں۔ فرمایا وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِن قَبْلِهِمْ، البتہ تحقیق تواڈے تو پہلے جڑے لوگ آئے نے انہاں نوں بھی آزمایا گیا، تے آزمایا کیوں گیا؟ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا، تاکہ انہاں پتہ کر لیا جائے، انہاں نوں سمجھیا جائے، انہاں نوں پرکھیا جائے آیا کہ جو اپنی زبان تو کہندے نے عملی طور تے بھی وہ پکے کھین کے نہیں۔ فَلَا يَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا، اپنے قول دے اندر سچے بھی کھین کے نہیں۔ فَلَا يَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَا يَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ کیا اتوں ہی کہندے نے محمد اسی تیرے نال صلی اللہ علیہ وسلم، تے اگر میدان جہاد وچ جانا پیا ہے اپنی جاناں قربان کرنیاں پیاں نے، پھر منافقاں دی صف وچ شامل ہو گئے نے، پھر پیچھے رہ گئے نے، اللہ دے نبی دے قافلے وچ شامل نہیں ہوئے۔ اللہ ذوالجلال فرماندے نے اسی انہاں دا امتحان لے آئے، انہاں نوں پرکھے آئے، تے جدوں امتحان وچ جڑا فیل ہو گیا وہ پیچھے رہ گیا، تے جڑے امتحان وچ سرخرو تے کامیاب ہو گئے اللہ نے جنت دے اندر انہاں دی میزبانی فرما لئی۔ یعنی یہ اللہ نے معیار قائم کیتا ہے ایمان دا۔ اللہ آزمائش کر دے نے، اللہ آزمائش وچ ثابت قدمی دی توفیق عطا فرما دے۔ یہ اللہ دا انداز ہے، جویں چاہے آزمائے، نبیاں نو آزمائے یا نبیاں دیاں امتاں نو آزمائے، یہ اللہ دی مرضی ہے۔ ایک بستی ہے، او دے ول دو اللہ دے نبی آئے نے یکے بعد دیگرے، تے قوم نے پیغمبراں دی گل دے اتے توجہ کیتی، گل ہی نہیں مننی۔ نبی دنے بھی بلا رہے ہیں، رات بلا رہے نے، ایک نبی آئے نے، دوسرے نبی آئے نے، انہوں نے کہا بستی والیو اسی اللہ دا پیغام تواڈے کول لے کے آیا، ویکھیا جے آزمائش دی حالت کی ہے۔ اللہ دا اے بندے نبیاں دیاں گلاں جڑیاں نے انہاں نوں یقین تے بڑی دور دی گل ہے، انہاں دی گل سنن دے روادار نہیں جے۔ دوروں ایک بندہ دوڑدا ہویا آیا، حالانکہ عام جہا بندہ ہے، نبی نہیں ہے، عام مسلمان بندہ ہے۔ انہاں نے نبیاں دی گل دے اتے ایمان تے لیاندا ہویا ہے۔ جدوں قوم نو ویکھیا کہ نبیاں دے آکھے نہیں لگدے پے، نبیاں دی گل دے اتے سنن دے روادار بھی نہیں ہے، تے دوروں دوڑدا ہویا آیا، آ کے قوم نو کہن لگا اتبعوا، انہاں دی گل کیوں نہیں مندے، نبیاں دے آکھے کیوں نہیں لگ دے، اے تے انہوں سدھا رستہ دکھا رہے نے، اے تو انہوں سدھے رستے دی طرف بلا رہے نے۔ اے میری قوم وجاء من اقصى المدینۃ رجل یسعى قال یا قوم اتبعوا المرسلین۔ اس نبیاں دے آکھے تسی کیوں نہیں لگ دے، پیغمبراں دی گل کیوں نہیں مندے؟ اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون، تواڈے کولوں اللہ دے نبی کسے چیز دا سوال نہیں کر دے، پیسے دا سوال نہیں کر دے، کسے عہدے دا سوال نہیں کر دے، دنیا دیاں کوئی ضرورتاں جڑیاں نے او دا سوال نہیں کر دے۔ اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون۔ اے جڑا بندہ قوم نو سمجھاندا ہے پیا نبیاں دے واسطے، نہ دوں ترغیب پیا دیندا ہے، اے قوم جڑی اینو لٹا لیندی ہے، اینو مارنا شروع کر دیندی ہے، اے دے سینے دے اتے چڑھ جاندے نے، انج کر کے اتے نچنا شروع کر دیندے نے، اے دیاں انتڑیاں جڑیاں نے دوبر دے رستے باہر آ جاندیاں نے۔ اے اللہ دا اے بندہ اللہ دے واسطے اپنی جان قربان پیا کردا ہے، اللہ دے رستے چ اپنی جان دا نذرانہ پیش پیا کردا ہے۔ آزمائش کتنی بڑی اس بندے دے تے آئی ہے، اللہ دے رستے وچ نکلیا ہویا ہے، تے رب دا رستہ بولو اتنا آسان
کیوں جی توحید والا رستہ اتنا آسان، سنت والا رستہ اتنا آسان نہیں. یہ واسطے لکھاں جڑیاں نے قربانیاں دتیاں گئیاں نے، اللہ دے نبیاں نے قربانیاں دتیاں نے، نبی دے صحابہ نے قربانیاں دتیاں نے، اس قدر قربانیاں دتیاں نے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں آلے یاسر نو تپدیاں ریتاں دے اتے لیٹیا ہویا دیکھ دے نے، آخنی پتھراں نال ماریا جدوں جا رہا ہے، میرے آقا کولوں دی گزر دے نے، فرما دے نے اسبرو یا آل یاسر ان موعدکم الجنہ. اے آل یاسر صبر کرے آجے، مینوں پتہ ہے تانوں بڑا ماریا جا رہا ہے، تانوں بڑے دکھ دیتے جا رہے نے. کادے واسطے بولو؟ کیوں جی کادے واسطے؟ کوئی کاروبار دا جھگڑا نہیں، کوئی زمیناں دے جھگڑے نہیں، کوئی مال و متال دا جھگڑا کوئی نہیں. ایک جھگڑا یہی ہے لا الہ الذین امکناہم الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ. او لوگ جنہاں نو کراں تو نکال بار کر دیتا گیا، اخرجو من دیارہم، انہاں دے گھراں وچوں انہاں نو نکال دیتا گیا، انہاں دے شہراں وچوں انہاں نو نکال دیتا گیا، انہاں دے پنڈاں تو جلا وطن کر دیتا گیا، بغیر حق، بغیر کسے گل تو، بغیر کسے وجہ تو انہاں نو نکال دیتا گیا. جرم کی سی الا ان قالوا ربنا اللہ، صرف اینی گالی کہندے سن ساڈا رب کون ہے. کیوں جی ساڈا رب الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ، صرف اینی گالی کہندے سن کہ ساڈا رب بولو کون ہے، ساڈا الہ مالک تے خالق اللہ ہے. اس چیز تے انہاں لوکاں نے کوئی سودے بازی بولو کمپرومائز کیتا، توحید تے ڈٹ گئے، استقامت والا رستہ اختیار کر لیا. اگر جے دے جرم دے اندر انہاں نو مار دیتا گیا، شہید بھی کر دیتا گیا، جانا تو ہاتھ تو بیٹھے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آل یاسر نو صبر دی تلقین فرما رہے نے، لیکن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ انہاں دے جبر برداشت کر کر کے، انہاں دے دکھ برداشت کر کر کے رب ذوالجلال اگے اس بات دیاں دعائیاں دیندے نے، اللہ دے سامنے اس بات دیاں دعاواں کر دے رہندے نے. اللہ جی متا نصر اللہ، اللہ جی تہاڈی مدد کدوں کو پہنچے گی؟ ساڈیاں تے ہڈیاں ہن جواب دے چکیاں نے، ساڈا جسم جواب دے چکیا ہے. اللہ ساڈیاں ساریاں طاقتاں ختم ہو گئیاں نے انہاں ظالماں دے ظلم تے جبر برداشت کر کر کے. اللہ فرماندے نے الا ان نصر اللہ قریب، اللہ دی مدد قریب ہے. نبی دے ساتھیو پریشان نہ ہوو، حوصلہ اختیار کرو، صبر والا رستہ اختیار کرو، اللہ دی مدد قریب ہے. رب تہاڈی مدد ضرور کرے گا. اللہ تہاڈا امتحان لے رہا ہے، اللہ تہاڈے تے آزمائشاں نازل کیتیاں نے، اللہ نے امتحان لیا. نبی دے ایک ایک صحابی دا اگر امتحان ہویا ہے رضوان اللہ علیہم مجمعین، اللہ نے 100% تو زیادہ اپنے نبی دے صحابہ نو پاس کیتا ہے. کسے قسم دی کوئی انہوں نے لغزش بولو دکھائی، لغزش والا پسپائی والا رستہ اختیار نہیں کیتا، استقامت والا رستہ اختیار کیتا جہاں مسلمان تے مومن دا شیوا ہے، جڑا او دا وطیرہ ہے. ان الذین قالوا ربنا اللہ، جنہاں نے کہہ دیتا کہ ساڈا رب کون ہے بولو، ثم استقاموا، پھر او دے تے ڈٹ گئے، او دے تے اس قدر مضبوطی والا رستہ اختیار کیتا ہے. جسم چلا گیا ہے، جان چلی گئی ہے، کاروبار چلا گیا ہے، بال بچہ چلا گیا ہے، عزیز و اقارب چلے گئے نے، کسے چیز دی پرواہ نہیں کیتی. پرواہ اللہ تے او دے رسول جناب محمد رسول اللہ دی کیتی ہے صلی اللہ. اس قدر امتحاناں وچوں سرخرو ہوئے نے، اس قدر قربانیاں دتیاں نے، اس قدر جسم و جان نو اللہ دے سامنے پیش کر دیتا ہے کہ بندہ حیرت زدہ ہو جاندا ہے
پتہ نہیں کس قدر اللہ دے نبی نے انہوں نے یہ طریقہ اختیار کروایا سی، اس قدر اللہ نے ایمان دی قوت تے غیرت انہوں دے اندر داخل کر دیتی سی. ہنیریاں چلیاں طوفان آئے لیکن نبی دے صحابہ دے پیراں دے اندر بولو لغزش آئی. ایک لمحے باپ ہے تے ایک لمحے بیٹا ہے. باپ جیڑا ہے وہ مسلماناں والے تے بیٹا کافراں والے. اگر بیٹا کافراں والے تے باپ مسلماناں والے. لیکن استقامت اس قدر اختیار کیتی ہے اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو کلمہ لا الہ الا اللہ پڑھا دیتا ہے پھر رشتے ناتے جڑے نے وہ پیچھے رہ گئے نے. جڑا ایمان والا رشتہ ہے انہوں اس قدر مضبوط فرما دیتا ہے او دے اندر کوئی دراڑ نہیں آئی, او دے اندر کسے قسم دی کوئی کمی نہیں آئی. اے مارکہ بدر دا موقع ہے, مسلمان جڑے نے کافرانوں گرفتار پہ کر دینے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے, اے مسلماناں والوں لڑدا پیا, اے دا سکا بھائی او کافراں والوں لڑدا پیا. ایک مسلمان صحابی جڑا ہے حضرت مصعب بن عمیر دے بھائی نو گرفتار پیا کردا ہے تے کولوں دی حضرت مصعب گزر جاندے نے تے حضرت مصعب دے بھائی سمجھدے نے میرا بھائی مصعب آیا تے میری مدد کرے گا, اس مسلمان کولوں مینوں آزاد کروا دے گا, مینوں رخائیاں دے دے گا. آخر میرا ماں جمیا پائی ہے, میرا ماں جمیا ویر ہے, مینوں اے دے کولوں آزاد کروا دے گا. تے حضرت مصعب کولوں دی گزر جاندے نے تے اپنے مسلمان بھائی صحابی نو کہندے نے اینو ذرا جکڑ لے, اے دیاں رسیاں گھٹ کے بن لے, اے دے ماں اے دے والد کول بڑا پیسہ ہے, آپے فدیہ دے کے نو آزاد کروا لوے گا. حضرت مصعب دا بھائی حیران رہ جاندا ہے, اے مصعب پیارے بھائی تو تے میرا سکا بھائی ہے, تینوں میری مدد کرنی چاہی دیئے. تے حضرت مصعب فرماندے نے میرا بھائی اے وے جڑا تینوں جکڑ دے پیا, تو میرا بھائی نہیں. اس قدر درا اسلامی اخوت دا او رشتہ میرے پیغمبر جناب محمد نے صلی اللہ علیہ وسلم. اے بھی تے استقامت والا رستہ ہے کہ نہیں ہے؟ اپنے سکے رشتہ دار دی بھی بولو پرواہ کیتی, پرواہ نہیں کیتی. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. فرمایا جن نے ایک باری اپنی زبان تو لا الہ الا اللہ کہہ لیا پھر او دیتے پکا ہو گیا, انہوں کوئی خوف نہیں, کوئی غم نہیں, کوئی پریشانی نہیں. دنیا تے استقامت اختیار کر لئیے, آخرت دے اندر اللہ انہوں جنت عطا فرما دیں گے. یہ سودا کدے نال بولو کیتا ہے؟ یہ سودا کدے نال ہے؟ یہ تجارت رب نال مومن نے کر لئیے, سودا رب نال کر دے پیا. سبحان اللہ. اے سودا جنتاں دا سودا ہے, کوئی دنیا دے مال دا بولو سودا. آخرت دے سودے لبی دے صحابی کر دینے پہ. چلو دنیا دا وقت تے گزر ہی جانا ہے, جیلاں دے اندر گزر جائے گا تد کوئی نہیں, مصیبتاں وچ گزر جائے گا تد کوئی نہیں, امتحاناں وچوں گزر جائے گا کوئی گل نہیں. ادھروں ساڈی جان نکلے گی, ادھر پیغمبر دیاں جنت دیاں بشارتاں دے بدلے رب سانو جنت عطا فرما دیں گے. اے جذبہ, اے شوق شہادت, اے نبی علیہ السلام دے صحابہ دے دلاں دے اندر سمندر دے پانی نالوں تیزی نال بہ رہا ہے. اس واسطے تے انہاں نے اپنی جان دی بولو پرواہ کی تھی. دنیا دے 4 دن دی زندگی ہے, ایتے گزری جانی ہے. اصل زندگی تے آخرت دی زندگی ہے, او دے بدلے غور و خوض کرنا چاہیے ہے. اللہ ذوالجلال فرماندے نے میرے پیارے پیغمبر جناب محمد سودے ہو رہے نے. سبحان اللہ. فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل
سبیل. اللہ فرماندے نے آؤ ایمان والیو میرے نال ایک سودا کر لو, میرے نال ایک لین دین کر لو, تجارت کر لو. سبحان اللہ. تے کوئی بندہ بھی تجارت وچ بولو گھاٹا چاہندا, کیوں جی گھاٹا چاہندا, کہندا مینوں نفع ہی مل جائے, مینوں اے دے وچ منافع ہی مل جائے, فائدہ ہی ہو جائے. اللہ فرماتے نے آؤ میرے نال سودا کر لو. یا اللہ کاہدا سودا ہے؟ کدے چاولاں دے سودے ہون ڈے نے, کدے گندم دے سودے ہون ڈے نے, کدے مال دے سودے ہون ڈے نے. میں صدقے قربان جاواں ایتھے جنتاں دے سودے ہون ڈے نے. سبحان اللہ. بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ. اللہ فرماندے نے دو چیزاں جڑیاں نے او تسی مینوں دے دیو, ایک مال تے اپنی جان جڑی ہے میرے حوالے کر دیو. اللہ جی جان بھی تہاڈی ہے تے مال بھی بولو کدا ہے جی. مال دا مالک بھی کون ہے؟ جدوں چاہے ادوں دے دے تے جدوں چاہے آندے انہاں دنیا دی دولت تے ٹلدا ہویا پرچھاواں ہے. اج کدے کولے تے کل کدے دے کول ہوئے گی. تے جان بھی جڑی ہے اللہ دی ہی عطا کردا ہے, جدوں چاہے واپس لے لوے, کوئی اونوں روک سکدا, کوئی اونوں روک نہیں سکدا. فرمایا اے دوویں چیزاں اختیاری نے تے انہاں نوں میرے حوالے کر دیو, میرے نامے لگا دیو. یا اللہ اے دے بدلے کی دیو گے؟ فرمایا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ, میں دے بدلے تانوں جنت عطا فرما دیواں گا. سبحان اللہ. سبحان. جنتاں دے سودے ایویں استقامت والا رستہ اختیار نہیں کیتا. نبی دے صحابہ نو رب دیاں جنتاں نظر آ رہیاں نے, رب نے جنت دا اے دے نال وعدہ فرما دیتا ہے. الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الارض نتبوأ من الجنۃ حیث نشاء فنعم اجر العاملین. امتحاناں دی چکی وچوں گزرن والے جڑے اللہ دے بندے نے, نبی علیہ السلام دے صحابہ نے, کل جدوں انہاں نوں اللہ جنت دا داخلہ عطا فرما دین گے تے جنت وچ پہنچ چکے نے تے ہن رب دیاں تعریفاں کردے نے پے. الحمدللہ الذی, اللہ ساریاں تعریفاں تیریاں نے. صدقنا وعدہ, او جڑا ساڈے نال تسی وعدہ کیتا سی اونوں پورا فرما دیتا ہے. صدقنا وعدہ, اللہ اس وعدے نو پورا کر دیتا جے. اساں اپنیاں جاناں تیرے نام تو قربان کر دتیاں, اساں بچے تیرے نام تو قربان کر دیتے, اساں وطن دیاں محبتاں جیڑیاں نے اللہ تیرے رستے وچ قربان کر دتیاں نے. اللہ تسی وعدہ کیتا سی تسی ایتھے قربانی دے دیو گے, میں اے دے بدلے تانوں او شہداء دی جماعت جیڑی ہے بغیر حساب دے رب جنت عطا فرما دے گا. اللہ نے وعدہ پورا فرما دیتا. سبحان اللہ. لہذا استقامت والا رستہ وہ رستہ ہے جڑا اللہ دے نبی دے صحابہ نے اختیار کیتا ہے رضوان اللہ علیہم. اللہ وہ رستہ سانو بھی اختیار کرن دی توفیق عطا فرمائے. او دے وچ مرداں دی اگر جماعت ویکھی جائے وہ بھی بڑی قابل رشک ہے, اگر عورتاں نو ویکھیا جائے تے انہاں دا ایمان بھی بڑا مضبوط ہے. سبحان اللہ. حالانکہ عورت فطری طور تے کمزور ہویا کر دیے, لیکن اس رب ذوالجلال دی قسم ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ جنہ عورتاں نے, جنہ نبی علیہ السلام دی صحابیات نے ایک واری کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھ لیا, پاویں جتنے امتحان آئے نے, جتنیاں بھی پریشانیاں آئیاں نے, جتنے بھی دکھ آئے نے, اس رب دی رحمت سمجھ کے انہوں نے قبول کر لیا ہے. کافراں نال بولو سودے بازی کی تھی. اسلام دی پہلی وہ خاتون جس نے اللہ دے رستے وچ اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے حضرت بی بی سمیہ, کہو رضی اللہ تعالی رضی اللہ. اللہ جتھے تیری بندی لیٹی اللہ کروڑا رحمتہ نازل فرمائے. اسلام دی وہ پہلی وہ خاتون جن نے اپنی جان جیڑی ہے اللہ دے رستے وچ قربان کر دیتی ہے. بندہ مال قربان کر دیندا ہے, وقت قربان کر سکدا ہے, جوانی قربان کر سکدا ہے, پیسہ دے سکدا ہے, لیکن سب تو بندے نو زیادہ کیڑی چیز نال پیار ہے؟ اپنی. کیوں جی اپنی. بندہ اللہ نہ کرے بیمار ہو جائے, دعا کرو اللہ سارے بیماراں نو صحت عاجلہ کاملہ عطا فرمائے.
بندہ بیمار ہو جائے، کوئی ایسی مشکل کوئی بیماری لگ جائے، بندہ کہتا میرا مال وک جائے، میری کلی وک جائے، جلی وک جائے، پلاٹ وک جان، بینک بیلنس چلا جائے، کسی طریقے نال مینوں بیماری تو نجات مل جائے، کیونکہ یہ بندہ آخری حد تک جان واسطے تیار ہو جاندہ ہے۔ لیکن اندازہ کر دے جایا جے نبی محترم جناب محمد رسول اللہ علیہ السلام دے صحابہ نے تے مال نال پیار بولو کیتا، جان جیڑی اللہ دی راہ دے اندر پیش کر دیتی ہے۔ سبحان اللہ۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیو صحابیہ حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ نو پکڑ لیا جاندا ہے۔ پھر جڑا ابو جہل جڑا ہے خود حضرت سمیہ نال ہم کلام ہویا ہے، کہندا سمیہ باز آ جا، اللہ دے نبی دا کلمہ چھڑ دے وگرنہ میں تیرا جسم دو ٹکڑے کر دیواں گا۔ حضرت سمیہ فرماندیاں نے مینوں کوئی پرواہ نہیں، میں تیرے نال کسے قسم دی سودے بازی نہیں کراں گی۔ کہن لگا دو اونٹ لے آؤ، ایک اونٹ نو ایک لت نال بن دیتا، دوسرے نال دوسری نو بن دیتا۔ واقعہ بڑا معروف ہے، عرض کرن دا مقصد ہے ذرا توجہ فرماندے جایا جے۔ حضرت سمیہ نو کہن لگا پلک چپک دے میں تیرے جسم دے دو ٹکڑے معاذ اللہ کر دیواں گا، باز آ جا، نبی دا کلمہ چھڑ دے، محمد رسول اللہ نو چھڑ دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت سمیہ فرمان لگیاں اے تیریاں آفراں مینوں منظور نہیں، میں کلمہ جناب محمد دا پڑھ لیا ہے صلی اللہ، تے کلمہ بڑا سوچ سمجھ کے پڑھیا ہے، ہن پیچھے ہٹن واسطے تیار۔ بی بی سمیہ نو اللہ ذوالجلال نے اے درمیان دے سارے پردے ہٹا کے جنت دے اندر انہاں دا مکان دکھا دیتا ہے، تے بی بی آسیہ اپنا محل ویکھ کے مسکران لگ پیندیاں نے۔ پھر جڑا ابو جہل کہن لگا لگدا ہے آسیہ تو موت تو ڈرنی ہے پئی، کہن لگی میں موت تو ڈردی نہیں، مینوں رب جنت وچ میرا مکان دکھا رہا ہے۔ فرعون جلاد نے ابو جہل نے ایک اونٹ نو ادھر چلا دیتا، دوسرے نو ادھر چلا دیتا، جسم دے دو ٹکڑے ہو گئے۔ اللہ دی بندی قربان ہو گئی، استقامت والا رستہ اختیار کر لیا، اللہ نے جنتاں دا مالک بنا دیتا۔ سبحان اللہ۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ ذوالجلال والاکرام اس بات دا اعلان فرما رہے نے جنہیں اپنی زبان تو ایک ویری لا الہ الا اللہ پڑھ لیا، لا الہ الا اللہ، ایک کلمہ بڑا عجیب ہے، اور جدے تے یہ نشہ تاری ہو جاندہ نا پھر دنیا دا کوئی جبر جڑا یہ نشے نو بولو اتار سکدا۔ مشہور واقعہ نا حضرت بلال والا، کہو رضی اللہ تعالی، نبی علیہ السلام دا صحابی مؤذن رسول، امیہ ماردہ پیا، جلاد بنیا ہویا ہے، پتھر بھاری رکھے ہوئے نے اور ظلم تشدد دی اس چکی دے وچ پیسدا پیا، تے حضرت بلال کی کہہ رہے نے اللہ احد، کی کہہ رہے نے بولو، کی کہہ رہے نے اللہ۔ کولوں دی جناب ابو بکر گزردے نے، فرماندے نے ابو بکر رضی اللہ تعالیٰ حضرت بلال نو کہن لگے ہولی ہولی کلمہ رب دا پڑھ لیا کر، کہن لگے ٹھیک ہے۔ دوسرا دن پھر گزریا، کولوں دی جناب ابو بکر گزرے تے جناب بلال فل کہہ رہے نے اللہ احد، اللہ احد۔ حضرت ابو بکر فرماندے نے بلال میں تینوں کیا سی ہولی ہولی کلمہ پڑھ لیا کر، تے حضرت بلال فرماندے نے ہن ہولی ہولی پڑھن دا مزہ آوندا، جنہ زیادہ ماریا جاندا ہے ایمان وچ اور اضافہ ہوندا جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نو فرمان لگے امیہ بڑا ابو بکر حضرت بلال نو ماردا پیا، حضور نو آزاد کروا دینا چاہیے، میرے آقا فرماندے نے آزاد واقعی کرا دینا چاہیے، جاؤ پوچھ کے آؤ امیہ نے کی لینا بلال دا، کہندا ایک سیر سونا لواں گا،
ایک تیرا جڑا غلام ہے انہوں میں او دے بدلے لواں گا۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے اللہ دے نبی جی اے انہیں منگیا 100 کلو سونا منگیا ہے، میرا بلا جڑا غلام ہے انہوں بھی منگیا ہے۔ فرمایا گھاٹے دا سودا نہیں، بلال نو آزاد کروا لے۔ جناب ابو بکر صدیق نے 1 کلو سونا دیتا ہے، اپنا خوبرو غلام جڑا بڑا دماغ والا بڑا سیانا انہوں جناب بلال دے بدلے دے کے آزاد کروا دیتا ہے۔ حضرت بلال آزاد ہو جاندے نے، لیکن ظلم بڑا برداشت کیتا ہے، جبر بڑا برداشت کیتا ہے۔ کس رستے وچ بولو؟ حضرت بلال نے ظلم تے جبر برداشت کیتا ہے اللہ دے رستے دے اندر۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقامت والا رستہ جدوں اختیار کو کر لیندا ہے اللہ ذوالجلال غیب وچوں دی مدد فرما دے نے کہ اے میرا بندہ میرے واسطے ڈٹیا ہویا ہے، میرے واسطے مارا کھا رہا ہے، میرے واسطے اے دا جناب حکا پانی عام لفظاں وچ بند کیتا ہویا ہے، ناطقہ بند کیتا ہویا ہے، اے دا تمام سوشل بائیکاٹ کیتا ہویا ہے، یہ میرے واسطے سب کچھ برداشت کر رہا ہے۔ میں آسمان تو اعلان کر رہا میرے بندے پریشان نہ ہو، ادھروں تیری جان نکلے گی، یہ دے بدلے میں تینوں جنتاں دا وارث بنا دیواں گا۔ دنیا تے استقامت والا رستہ ہے تو اختیار کیتا ہے۔ آؤ دعا کرو اج دا مسلمان بھی استقامت والا رستہ اختیار کر رہے۔ اسی ڈالراں تو ڈر رہے ہاں، اسی میزائلاں تو مر رہے ہاں، اسی جناب امریکہ دی فوجی طاقت تو ڈر رہے ہاں، او دی بحری طاقت تو ڈر رہے ہاں، اسی جناب اپنی معیشت تو ڈرنے اب ہے۔ 58 اسلامی ممالک جڑے نے نیم مردہ حالت دے اندر، اے نہیں کہ انہاں کول اسلحہ نہیں، اے نہیں کہ انہاں کول افرادی قوت نہیں، اے نہیں کہ دنیا دی دولت نہیں، اصل میں سمجھنا کہ اندروں حمیت دینی حمیت مردہ ہو گئی ہے، دینی غیرت جڑی ہے ختم ہو گئی ہے، ایمان جڑا ختم ہو چکے ہے، جدی وجہ نال اعلان جہاد نہیں کیتا جا رہا۔ یعنی میں سمجھنا کہ پوری امت مسلمہ دے جہاد کی ہے بولو اس وقت فرض ہو چکے ہے۔ جے ہن جہاد نہیں کرنا تے کدوں جہاد کرنا ہے؟ جدوں کہ مسلماناں دی نسل کشی کر دیتی گئی، مسلمان نو جناب صفحہ ہستی تو مٹان دا پورا ایک پلان جڑا ہے مرحلہ وار دے تے عمل کیتا جا رہا ہے، لیکن پھر بھی اسلام والے لا الہ الا اللہ پڑھن والے ملک جڑے نے لمبی تان کے ستے ہوئے نے۔ یہ استقامت والا رستہ نہیں، یہ تے فرار والا رستہ ہے۔ کیڑا بولو؟ دین حق تو فرار والا رستہ ہے، بزدلی والا رستہ ہے، بے حمیتی والا رستہ ہے۔ میں اگر کہاں بے غیرتی والا رستہ ہے تے پھر بھی جائز ہے۔ مسلمان جڑا ہے وہ تے ایک مسلمان جڑا ہے بڑی بڑیاں پاری جماعتاں دے تے پاری غالب آیا کردا سی، لیکن اج دا مسلمان نام نہاد مسلمان، نام نہاد اسی اسلام والے، نام نہاد اسی مسلمان بنے ہوئے ہیں۔ دعا کرو اللہ ساڈی ایمانی غیرت نو بیدار فرما دے، کوئی صلاح الدین ایوبی پیدا فرما دے، کوئی محمد بن قاسم پیدا فرما دے، کوئی جناب عمر جیسا جری اللہ پیدا فرما دے۔ کہو رضی اللہ تعالی۔ فلسطین نو کنے فتح کیتا سی؟ بیت المقدس نو کنے آزاد یہودوں کولو کیتا سی؟ بولو جناب فاروق اعظم نے۔ سبحان اللہ، رضی اللہ تعالی۔ دعا کرو اللہ پھر عمر جیسا کوئی بہادر انسان پیدا فرما دے، امت مسلمہ دے وچوں کوئی نہ کوئی ایسا شخص پیدا ہو جائے کہ جدا نام لیا کفر دے اتے لرزہ تاری ہو جائے، کفر دے اتے جناب اینج کر کے کپاہٹ ہو دیتے شروع ہو جائے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن تے غور کر دے جائے آجے۔ اللہ ذوالجلال فرمان دے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون۔ اللہ فرماندے نے اے بندے جڑے نے نحنو اولیاؤکم فی الحیات الدنیا و فی الاخرہ، اسی انہاں دے دنیا وچ بھی دوست ہوواں گے، آخرت دے اندر بھی انہاں دے دوست ہوواں گے۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ، اسی انہاں واسطے جنت دے اندر محل تیار کیتے نے، اسی آپ انہاں دی میزبانی کران گے جڑے دنیا دے اوتے ثابت قدمی والا رستہ اختیار کرن گے۔
اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے 70 صحابہ دی کاریاں دی جماعت ہے جنہاں نو بیر معونہ دے اتے قربان کر دیتا گیا، جنہاں نو شہید کر دیتا گیا۔ انہاں وچوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ایک صحابی نے حضرت ملحان رضی اللہ تعالی عنہ انہاں نو گرفتار کر لیا جاندا ہے، اور حضرت ملحان رضی اللہ تعالی عنہ نو عامر بن طفیل دی عدالت دے اندر پیش کر دیتا جاندا ہے۔ اللہ دے نبی دا صحابی، میرے پیغمبر دا فوجی، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، حضرت ملحان رضی اللہ تعالی عنہ نو عامر بن طفیل دی عدالت دے اندر پیش کر دیتا جاندا ہے، تے حضرت ملحان رضی اللہ تعالی عنہ ان کر کے نا سینہ تان کے جا رہے نے، سر اونچا کر کے جا رہے نے، این سمجھ لو بڑی شان تے آن نال جا رہے نے۔ عامر بن طفیل کہن لگا تینوں اے نہیں پتا کہ ساڈا شاہی پروٹوکول اے وے جیڑا ہوندا ساڈے دربار دے اندر گردن نیوی کر کے آوندا، اونچی کر کے آوندا۔ تے حضرت ملحان فرمان لگے گل سن لو، اساں جدوں دا کلمہ لا الہ الا اللہ پڑھیا ہے اسی غیر خدا اگے جھک دے، سبحان اللہ، اسی کسے دنیا دار بادشاہ دے سامنے جھک دے، اسی جھک دے ہاں تے کدے سامنے بولو، کیوں جی کدے سامنے جھکنا چاہیدا ہے؟ اے درباراں تے جھکن والے ہو، بڑے بڑے کبیاں تے جبیاں دے سامنے انج کر کے سر نیوا کرنے والو، اگر جھکنا ہے تے کدے سامنے جھکنا ہے بولو؟ سجدہ کینوں کرنا ہے؟ اللہ دی ذات نوں دے کرنا ہے۔ کہن لگا اچھا انج کر کے کھڑے نے، اے عامر بن طفیل اپنے کرسی عدالت دے اوتے بیٹھا ہویا ہے، انہیں پیچھوں ایک بندے نو اشارہ کیتا تے انج کر کے انہیں نیزہ حضرت ملحان نو مارے چھاتی دے اندر لگے آئے تے نیزہ ادھروں لگا تے کمر دے پچھوں دی پار ہو جاندا ہے تے انج کر کے خون دا فوارہ چھٹ جاندا ہے، خون جڑا نکلنا شروع ہو جاندا ہے تے حضرت ملحان انج کر کے اپنا خون جڑا اپنے ہتھاں دے اوتے ملنا شروع کر دیندے نے، اپنے جسم دے اوتے مل دے جا رہے نے تے نال اپنی زبان تو الفاظ جاری کر دیتے نے، فزت ورب الکعبہ، فزت ورب الکعبہ، فزت ورب الکعبہ۔ وہ لوگو دنیا والے سن لو، میں تے کامیاب ہو گیا واں۔ میں کی ہو گیا؟ سبحان اللہ، میں تے کامیاب ہو گیا واں۔ عامر بن طفیل تے او دے حواری حیران رہ جاندے نے، اے کیویں دے پیغمبر دے صحابہ دی جماعت ہے، اپنی موت نو بھی کامیابی سمجھ دینے پہ، وہ جان دینے ثابت قدمی والا رستہ اے وے، استقامت والا رستہ اختیار کیتا ہویا ہے، اپنا خون جڑا انج کر کے اپنے جسم دے اتے مل دے چلے جا رہے نے، نالے اس بات دا اعلان کر دے جا رہے نے، اِنَّا قَدْ لَقِينَا رَبَّنَا، ساڈی تے ساڈے رب نال ملاقات ہو چکی ہے، اسی ادھروں ساڈی جان نکلے گی تے ادھروں جنت دے اندر اسی اپنے رب دے مہمان بن جاواں گے۔ فزت ورب الکعبہ، مینوں اس رب دی قسم ہے میری جان نکل جائے گی تے میں کامیاب ہو جاواں گا۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ انہاں نو کوئی غم نہیں، کوئی حزن نہیں، کوئی ملال نہیں، دنیا دی 4 دن دی زندگی گزر گئی ہے، نکل ہی جانی ہے، لہذا ادھروں زندگی دا اخیر ہوئے گا، ادھروں رب دے جنت دے مہمان بن جان گے۔ اللہ سانو بھی یہ رستہ اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ یہ رستہ کامیابی والا رستہ ہے، ایمان والا رستہ ہے، مومن والا رستہ ہے۔ آزمائش جڑیاں نے آ جاندیاں نے اللہ دے نیک بندیاں دے تے آئیاں، لیکن آزمائشاں دی پٹی وچوں جڑا کندن بن کے نکل جاندا ہے، صبر و استقامت والا رستہ اختیار کردا ہے، اللہ ذوالجلالہ دے بدلے انہوں جنتاں دا وارث بنا دے گا۔ اللہ سانو بھی اس جنت دا راہی بنا دے، اس رستے دا مسافر بنا دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔